اوئے ملکا، جوڑ تے میں تیرے وڈیاں دی وی آں۔ جے توں مینوں چھوٹا چور سمجھنا تے کھل کے ویکھ لے۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ میرے جیہا بندہ تے کیمرے دے پچھے وی کھڑا ہون دے قابل نہیں سی۔ رب نے مینوں ہیرو بنا دتا اور کیمرے دے سامنے کھڑا کر دتا۔ تے جدوں رب نے مینوں ہیرو بنایا تے رب نے میری شکل نہیں ویکھی، اوہنے مینوں ہیرو بنا دتا ہے۔ سلطان راہی نے ایہہ الفاظ کس موقع تے کہے سن اور کس نوں کہے سن؟ ایہہ سلطان راہی دا جیہڑا واقعہ اوہناں دے اک دوست نے مینوں شیئر کیتا سی، تے میں ایہہ چاہ رہیا کہ میں تہاڈے نال اس واقعے نوں شیئر کراں کہ سلطان راہی نے ایہہ گل کس موقع تے کہی سی۔ سلطان راہی دی عادت سی کہ سلطان راہی جدوں وی گھروں نکلدے سن، جدوں اوہ گڈی لے کے اپنے گھروں نکلدے سن، تے اوہناں دا جیہڑا دوست ہوندا سی گڈی دے نال اوہناں دے وچ موجود ہوندا سی۔ اوہنے ایہہ واقعہ دسیا، اوہنے کہیا کہ سلطان راہی جدوں گڈی دے وچ بہندے سی تے بہت سارے نوٹ اور بہت سارے پیسے اپنی جھولی دے وچ رکھ لیندے سی۔ اور جدوں اسی گھر توں چلدے سی، گڈی سٹارٹ کردے سی، گھر توں نکلدے سی۔ دیکھو، جدوں کوئی انسان عظیم بندا ہے نا، تے اوہدے پچھے ایسی کوئی صفت ہوندی ہے، کوئی ایسی صفت ہوندی ہے جیہڑی کہ اللہ نوں پسند ہوندی ہے۔ اور سلطان راہی ویسے وی اک عاجز تے اک خدا ترس بندہ سی۔ بہت سارے ایسے اوہناں نے خدا ترسی دے واقعات سن یا بہت سارے ایسے اوہناں نے کم کیتے سن۔ اوہ کہندے کہ جدوں اوہ گھروں نکلدے سی تے بہت سارے جھولی دے وچ اوہ پیسے رکھ لیندے سی، تے گڈی جدوں کسے وی اشارے تے رکدی سی تے سلطان راہی میرے نال گلاں کردے سی اور پیسے چکدے سی اور چک کے بغیر تکیاں اوہ اس بندے یا اس فقیر دے حوالے کر دیندے سی۔ مینوں بڑا تعجب ہوندا سی۔ میں خیر دو تن اشاریاں تے اس قسم دا واقعہ ہویا تے میں پچھنا چاہ رہیا ساں کہ راہی صاحب، تسی جدوں پیسے دیندے ہو تے تسی اگلے دا چہرہ وی نہیں ویکھدے اور جو کجھ تہاڈے ہتھ چ آندا ہے تسی اوہنوں پھڑا دیندے ہو۔ اور اوہ کہندا کہ آخر ہمت کر کے میں سلطان راہی صاحب کولوں ایہہ سوال کیتا کہ آغا صاحب، گڈی جدوں وی کسے اشارے تے رکدی ہے تے تسی ہتھ وچ جنے پیسے ہوندے نیں اوہ فقیر نوں پھڑا دیندے آ تے اوہدی شکل نہیں ویکھدے۔ سلطان راہی نے مینوں بڑا عجیب جیہا جواب دتا۔ اوہنے کہیا کہ میں اس قابل وی نہیں ساں، کہ میرے جیسا بندہ اس قابل وی نہیں سی، میری شکل و صورت اس قابل نہیں سی، میرا رنگ اور میرا جیہڑا حلیہ اس قابل نہیں سی کہ اللہ تعالیٰ مینوں کیمرے دے پچھے وی، یعنی کہ میرے جیسا بندہ اس قابل نہیں سی کہ اوہ کیمرے دے پچھے وی کھڑا ہوندا۔ پر میرے اللہ نے مینوں کیمرے دے اگے کھڑا کیتا اور مینوں ہیرو بنا دتا اور میں لکھاں آدمیاں دا وسیلہ بنیا، لکھاں بندیاں دے روزگار دا وسیلہ بنیا۔ تے اللہ نے جدوں مینوں کیمرے دے سامنے کھڑا کیتا، اللہ نے میری شکل ویکھی سی؟ اللہ نے میری شکل نہیں ویکھی سی، لیکن اللہ تعالیٰ نے مینوں ہیرو بنا دتا۔ میں کیمرے دے پچھے کھڑا ہون دے قابل وی نہیں سی، اور اللہ تعالیٰ نے مینوں اینا وڈا ہیرو بنا دتا تے اللہ نے میری شکل نہیں ویکھی۔ تے اوہدی مخلوق نوں جدوں میں 200، 400، 500، 1000، 100 روپیہ جدوں دیندا واں تے میرا ایہہ حق بندا ہے کہ میں اوہناں دیاں شکلاں ویکھاں۔ جد میرے خالق نے، میرے مالک نے مینوں دیندیاں ہوئے میری شکل نہیں ویکھی، میرا رنگ نہیں ویکھیا، میرا روپ نہیں ویکھیا، تے میری کے جرأت ہے کہ میں دیندیاں ہوئے اوہدی مخلوق دے چہرے ویکھدا پھراں؟ کہندے سلطان راہی دے ایہہ الفاظ جدوں میں سنے تے میری اکھاں چ اتھرو آ گئے۔ تے میں دل ہی سوچ رہیا ساں کہ جدوں اللہ تعالیٰ کسے نوں مرتبہ دیندا ہے، اللہ تعالیٰ کسے نوں کوئی چیز عطا کردا ہے تے اوہ اوہدی شکل و صورت نہیں ویکھدا۔ راہی صاحب نوں اگر اللہ تعالیٰ نے کچھ عطا کیتا ہے تے راہی صاحب دے اندر ایسے گن ہے سن کہ اللہ تعالیٰ نے اوہناں نوں ہیرو بنا دتا ہے۔ اور ایہہ جیہڑا واقعہ ہے، اوہناں دے اک دوست نے شیئر کیتا سی، تے میں سوچیا کہ تہانوں دس دیواں کہ عظیم جیہڑے انسان ہوندے، جیہڑے وڈے لوک ہوندے نیں، انہاں دیاں وڈیاں گلاں ہوندیاں نیں۔ اگر تہانوں میری ایہہ معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔